تہانوں تاں اسیں ستویں ضلعے چ آ کے پھڑ لیا۔ جی، جی۔ لیے تاں تھے۔ پھڑ لیا بھائی، لیے والیاں نے پھڑ لیا، کوئی شک نہیں۔ سویر دے ایہہ 11 وجے نیں تے لیے والے پہنچ آئے نیں۔ ویکھو بھائی۔ السلام علیکم جی، اج 26 نومبر اے تے دن ہفتے دا۔ میرے نال لیہ توں تشریف لے کے آئے نیں مہمان، میرے بیٹھے نیں، غلام مرتضیٰ باجوہ صاحب نیں، ایہناں دے نال چوہدری جاوید باجوہ صاحب نیں، تشریف فرما نیں۔ تہاڈی مہربانی۔ لاما لے کے آئے نیں کہ لیے والیاں دے بارے توں انج دی گل کیوں کیتی؟ ویکھو، گھر اپڑ آئے نیں، تہاڈی مہربانی کہ تسیں تشریف لے کے آئے۔ بڑے سیاسی ورکر نیں باجوہ صاحب، ماشاءاللہ۔ جاوید باجوہ صاحب ساڈے سیالکوٹ دے وچ ماشاءاللہ ایہناں دا اچھا کاروبار وی اے۔ چوہدری غلام مرتضیٰ باجوہ صاحب وی اک نامور شخصیت نیں، میرے مہمان نیں، قابل احترام نیں۔ اچھا باجوہ صاحب، لیے توں کیہڑی جگہ توں تعلق اے؟ لیہ چوک اعظم۔ چوک اعظم توں۔ بہت اچھے آدمی نیں۔ جی، جی۔ مثال اے کہ کوئی وی پردیسی چلا جائے یا ویسے، اوہنوں پورا پروٹوکول دیندے نیں، اگر غیر جانبدار وی نیں۔ جی، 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 جی۔ بہت اچھا، مثال اے کہ ویلکم کردے نیں۔ ویلکم کردے نیں۔ جی، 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 جی۔ ساڈے دے وچ، اس چیز دے وچ لوک بہت اچھے نیں۔ پردیسی آدمی چلا گیا، ماشاءاللہ، اوہنوں انسان نوں پورا پروٹوکول دیندے نیں۔ اوہ بعد دے وچ گل کردے نیں، تسیں کیہڑی جگہ دے او؟ جی، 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 جی۔ اس توں پہلے بہت اچھا، مثال اے اوہدے نال اچھا سلوک رکھ۔ ماشاءاللہ، ایہہ میرا اک ذاتی تجربہ وی اے باجوہ صاحب، تسیں کوئی گل لگے سو کرن۔ میں 2008 دے وچ لیہ گیا ساں اور چوک اعظم توں ہو کے نا تے اسیں مین سٹی، کروڑ لال عیسن دربار تے اسیں گئے ساں، مزار دے اتے۔ اوہ جناب سانوں بڑا اچھا لگا اور جو اوتھوں دا سانوں پیار اے، جو محبت سانوں ملیا اے، اج تقریباً فیر 14 سال ہو گئے نیں، 2022۔ بالکل۔ سانوں اج وی عینو عین یاد اے۔ لیہ والے واقعی بہت اچھے نیں۔ اک کل مینوں فیس بک دے اتوں ویکھ کے نا پوسٹ تے واٹس ایپ دے اتے اک مینوں وائس میسج کیتا کہ گھمن صاحب، تہاڈی جیہڑی جتی چکی گئی اے نا، اوہ میں چکی اے۔ اوہ میں شغل چ پے گیا اگوں، میں کہیا، یار توں کیہڑے شہر دا، کیونکہ لیہ والے انج دے ہے نہیں۔ میں گیا نا اوتھے، مینوں پتہ اے اچھے جی نیں، میرے نال باہر وی رہے نیں تے بہت اچھے نیں، تے توں ایہہ گل کرنا تے توں کیہڑے شہر دا؟ اوہنے آکھیا، میں لیے دا۔ میں کہیا، تیری زبان لیے دی نہیں، تیری جیہڑی بولی اے نا، اوہ لیہ والیاں دی نہیں، تھوڑا جیہا ڈفرنٹ اے ساڈا تے اوہناں دا۔ اوہ آکھن لگا، باجوہ صاحب، میں کافی عرصے توں سیالکوٹ کم کرنا، جیہدی وجہ توں میری بولی جیہڑی اے نا، بولن دا انداز، اوہ سیالکوٹ وانگ ہوندا اے۔ لہٰذا جیہڑے لیہ والے نیں، میں تہانوں سارے ضلعے والیاں نوں آہنا کہ سارے ضلعے نوں ٹارگٹ نہیں کیتا اور نہ ہی کدی کیتا۔ اس توں پہلاں وی اک گل کیتی گئی اپنا 4 مہینے پہلاں، اودوں وی پورے ضلعے نوں ٹارگٹ نہیں سی کیتا، لیکن کجھ شر پسند لوکاں نے اس گل دا ایڈا ایشو بنایا سی کہ پورے ضلعے دا نا اوہناں ایشو بنا دتا کہ ساڈے ضلعے نوں ٹارگٹ کیتا گیا۔ چاہے گجرات ہووے، چاہے منڈی ہووے، چاہے لیہ ہووے، گوجرانوالہ لاہور ہووے، اسیں سارے بھائی بھائی آں۔ تے جیہڑی اس طرح دی ویڈیو ہوندی، اوہنوں بطور فن ویکھیا کرو، اوہنوں سیریس لے کے تے اوہنوں قومی مسئلہ نہ بنا دیا کرو۔ جیہڑے بندے نے وائس میسج دے اتے آکھیا نا کہ میں تہاڈی جتی چکی اے، اوہ ہو سکدا اے اج شام تک یا کل صبح تک، میں اوہنوں طلب کیتا، اوہ پہنچ آئے دا تے اوہدے نال بہہ کے وی تہاڈے نال ویڈیو بنا کے تہانوں وکھاواں گے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنے دے حوالے۔